असल कयामत के हवाले नाल कलाम पेश कर रहे हैं। अगर थोड़ा थोड़ा बोलोगे तो इंशाल्लाह आगे चलेंगे। थोड़ी सुस्ती देख के आप ही बड़े थके हैं। बिल्कुल हकीकत है। हाँ जी दसाने रब कोई नहीं बड़ा करते हैं।
24 ہزار دے وچ محبوب ساڈا جدا رل کھڑ سے سبحان اللہ اے یارا کو سبحان اللہ سبحان اللہ 1,24,000 دے وچ محبوب ساڈا جدا رل کھڑ سے او ستاریاں وچ مہتاب مثل او ستاریاں وچ مہتاب پل سد کے مرسل میں پوچھیا عید دے چن کولو جس دن میں عید کرائی آئے اس آکھیا میری زندگی وچ ایک ہو جائی رات وی آئی ہائے چہل پہل پہ ہزاروں دے رہے جو لور گھروں سجانا ہے آپ دادا
کچھ سوال ہوتے ہیں میں جواب پیش کر رہا ہوں. جواب جواب اللہ پاک دی ذات اقدس تو اے میلاد مناونا سکھے. سبحان اللہ بولو یا سبحان اللہ سبحان اللہ. اگلی رات میں تو دسنا ہے اللہ تبارک و تعالی نے اپنے محبوب کو میلاد کیوں منایا. سبحان اللہ کے بندے ہیں تو صرف سبحان اللہ کہیں. سبحان اللہ سبحان اللہ اللہ پاک دی ذات اقدس تو اے میلاد مناونا سکھے. جبریل امین تو فرشاں تے آئے سا جھنڈے نال مناونا سکھے. سجانا ہے آگنا گا لا گیا سارا چہرہ.